آگ تا بجی آئی جدا سڑ گئے خیمے بلاو چلو ہنج نہیں تو دا ہائے ودھائیے میں ستر ودھائیں نا میں پیاد آگ تا بجی آئی جدا سڑ گئے برکے بلا ہوئی بلا ہوئی بلا ہوئی آدھائی بھجا وڑا لا جو کوئی نا بلا ہوئی میں پیاد آگ تا بجی آئی جدا سڑ گئے خیمے سادا تزام دے سارے تے وچو بلدی بادے آن دی ماں بہو ساڑے باس کو واہ بھائی واہ واہ بھائی کھڑ بھائی جی کرا آگ تا بجی آئی جدا سڑ گئے خیمے سادا تزام دے سارے وچو بلدی بادے آن دی ماں بہو ساڑے باس واہ بھائی واہ بین بھرا نال گل کیڑی کی او تے کو پتر مانگ پلے نی رہیا لا بین دے ویر ادارے وہ میں کنے جا پھر دے نی لب دے پریشان ن پرداد تیرا بھلو جی کرن آگ تا بجی آئی جدا سڑ گئے خیمے او سادا تزام دے سارے وچو بلدی بادے آن دی ماں بہو ساڑے باس جا حسین بھلا ہوئی بھلا جی او وچو بلدی بادے آن دی ماں بہو ساڑے باس واہ بھائی واہ بی بی آدھیے تیکو پتریاں وانگ پلین دی رہیا لا بھین دے ویر ادھارے او بے خودی شبیر دی نہیں پیلب دی پرشانن پر جا حسین بھلا ہوئی حکم کرو گلشن شاہ نہ ہی جو لب دی تے مڑکی دے گئی ہے نہ اکبر دی لاش تے جی کرا اچھا میں نوکری دے نہ آگ تا بجی آئی جدا سڑ گئے خیمے او سادا تزام دے سارے وچو بلدی بادے آن دی ماں بہو ساڑے باس کو جا حسائے او تیکو پترہ مانگ پلے نی رہیا لا بھیڑ دویر ادھارے وہ میں کنی شبیر دی نہیں لب دی پریشان نہ پردار بھلا ہوئے چاچا جانا دین بھین جو بھیران سڑ مارے آکائی بھین نال پھر آگل کی تیئے بغیر بازوان دے فرا دیمان تو ایک لاش اٹھئے اکل مار کیا دے میں جو آتھا ریا میں نجازت دے ہو او میں نو بھین پھر آدھی چوب کھا گئی شالہ بھلا ہوئی کار سوال نہ ہی جو لب دی تے مڑکی دے گئی اکبر دی لاش تے نہیں قاسم دیا ٹکڑیا کول نہیں غازی دی لاش تے نہیں اتھے آئیے جتھے پہ او کٹھا پہ حکل مار کیا دیئے بابا مہرمان لے کے آئیے سیدہ دے اکبر دی برشی دے سنائیے قاسم دے سیرے علی اصغر دے تیر دے سنائیے آدھی آج نہ برشی دے سنیئے نہ سیرے نہ تیر کیویں آئیے تے دی گال کھیڑی او تے کٹھا سنائیے وہ میرے دور لہ گئے مظلوم پتر زارادہ وہ جال خیمے گئے تیریاں بھینی دے گئی داج لٹی جی کر
تیریاں نسلان دی خیر ہوئے کار میرے تے سوال جو گلشن شاہ ایتھے ظلم مکیا میں ممبر دی قسم ای علی دا بچڑا پیاسا کسنا رہ گیا دی دھلن تو پہل دی دا برک لہ گیا تیرے منہ چو ہائے نہیں نکل دی تیرا لوہے دا جگر ہے میں ممبر دی قسم ای علی دا بچڑا پیاسا کسنا رہ گیا دی دھلن تو پہل دی دا برک لہ گیا ایک بین چاچا میں ہور کر جانا دھیا کہ آل حافظ و لفیظ علی تو نجف چھٹے ہیں کربلا دید گل بین پہیا علی یاد نال جا میں نوائی داس غازی تو بعد کی میں نہیں پیئی پیو دے گل بین پا کیا دل لے گیا نچاد رات خیم سڑ گئے کچھ یتیم بال ساد پیاس مر گئے آئے لے گیا واہ بھائی واہ واہ بھائی واہ الحمدللہ الحمدللہ تیرا بھلا ہوئے دھی پیو نو آدھی پیے لہ گئی آنے چاد رات خیم سڑ گئے کچھ یتیم بال ساج پیاس مر گئے آئے لہ گیا ایک ستر ہور بڑے حوصلے نال علی یادن کی دے گئی سکینہ مٹی ٹوٹھی آدھی دادا مر ونی سکینہ آواز آندی ہے سکینہ میں دھیاں ملی ہیں آواز آندی کیوں نہ ملنی ہے آدھیاں جو آندی ہیں آواز آندی ہے میں نو دوتریاں ملی ہیں کیوں نہ ملنی ہے آدھیاں دی اولاد جو آوی ہے آواز آندی ہے تو میری کچھ نے لگ دی ہے اونچا رو کیا دی ویک دانا خوشیاں دے تبل پوج دے میرے پیو دی لاش دے پہ گوڑ پج دے یا حسین